الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان قال الله تبارك وتعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام ہر شادی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ہر شادی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے
پر محمد دا ناز حسین ساری دنیا دا ناز محمد تے محمد دا ناز حسین سانو دسیا سانو دسیا رسول دے سجدے نے ساڈی اصل نماز حسین ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین تسی لفظ حسین کہنا صرف ہر شے دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین ساری دنیا دا ساری دنیا دا ناز محمد تے پر محمد دا ناز حسین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی عزیز القدر جناب صاحبزادہ مولانا اسد صدیقی صاحب محترمی و مکرمی جناب بانی محفل جناب محترم المقام محمد جاوید صاحب اور دیگر حلقہ یاران محبت السلام علیکم اجدا پاکیزہ اور با برکت اجتماع بسلسلہ وار سے آل مصطفیٰ امام المحدثین سید المفسرین سند الاتقیاء سلطان الاصفیاء اولاد رسول نسل رسول خون رسول اولاد بطول اسیر کرب و بلا مظلوم کرب و بلا حضرت سیدنا علی المعروف امام زین العابدین علیہ السلام دی یاد وچے دعائیں ہے کہ پروردگار میری اور تواڈی حاضری نو اپنی بارگاہ قدس کے اندر قبول فرمائے. خالق ارض و سماوات نے ارشاد فرمایا مارا جل بحرین، سبحان اللہ، فرمایا چل دے نے دو دریا. سبحان اللہ، غور نظر سماعت فرمانا
چلتے نے دو دریا بہتے نے دو دریا جل تک یان آپس وچ ملاقات بھی کرتے ہیں انہاں دا ملاپ بھی ہوندا ہے بینہما برزخ فرمایا درمیان انہاں دے کوئی حجاب نہیں کوئی پردہ نہیں کوئی رکاوٹ نہیں لا یبغیان فرمایا انہاں کے درمیان کوئی بغاوت نہیں کوئی شقاوت نہیں کوئی عداوت نہیں فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فرمایا کیڑی کیڑی اللہ دی نعمت نو چٹلاؤ گے کیویں انکار کرو گے یخرج منہما اللؤلؤ والمرجان فرمایا جتے دو دریا ملاپ کرن تے وچوں کی نکلدا ہے ایک مونگا ایک موتی ذرا توجہ کرنا ہن دیکھنا ہے کہ دریا چلے کدوں دے نے چلے کیوں نے چلائے کنے نے کی لوڑ پئی ہے دے چلن دی ایک پیا کہندا مفسر دا کھاری پانی ہے دوجا کہندا میٹھا ہے ایک کہندا دریائے نیل ہے دوسرا کہندا فرات ہے ایک کہندا فارس ہے دو صحابی جلیل القدر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہما اور حضرت ابن عباس دنیا دا پہلا مفسر جڑا رسول دے زمانے دا مفسر ہے او فرماتے نے ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے نے انہاں دریاواں تو مراد کیڑے دریا نے آپ فرماتے نے ایک دریا دا نام مولا علی ہے اور ایک دریا دا نام سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا ہن سنیے اے دریا کدوں دے چلے کیوں چلے میں قرآن پڑھ کے عرض کرنے لگا توجہ ہے ذرا پروردگار نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا پروردگار نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ نہیں انج نہ کرو سر کو سبحان اللہ میں قرآن پہ پڑھنا سنو ذرا اللہ کریم نے ارشاد فرمایا میرا روز ازل تو ایک قانون چلایا آ رہا ہے میں اپنے محبوبہ دی ازمائش کرنا ہوں میں ازمانا ہوں میں ممتحن بننا ہوں فرمایا میں پرچہ پانا ہوں ذرا غور کرنا نوکھر شہر وچ رہنے والے ہو دور دراز تو ہونے والے ہو اے پرچہ بھی پان والا ہے اللہ اے پرچہ پان دے بعد اللہ آپ ہی پیا کہندا فاطمہنا میں تینوں کامل پا لیا ہے مکمل پا لیا ہے جڑا جڑا بھی میں پرچہ دیتا ہے تینوں پیارے خلیل میں فیل نہیں پایا میں تینوں دے وچ مکمل پایا ہے قال انی جاعلک للناس قال انی جاعلک للناس امام اللہ کریم نے ارشاد فرمایا اے میرے پیغمبر میں تجھے بنانے والا ہوں پوری انسانیت کا امام میں تینوں تاج امامت دین والا ہوں ذرا غور کرنا اللہ نے تاج امامت دا رنگ کیویں پیش فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل قاری مرید حسین صاحب کی خدمت گزارش ہے چودھری صاحب کی خدمت گزارش اگے تشریف لے کرشا بگیا ہے
اکر صاحب کو جگہ دے دو گے قاری مرید حسین صاحب اگے تشریف لائے اگے آ جاؤ توجہ ہے ذرا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ نہیں پیار نہ کہو سبحان اللہ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اللہ کریم نے ارشاد فرمایا ماں دے نینا والے دے جد اے جد الانبیاء شیخ الانبیاء میں تانوں اے عظمت عطا کرنا فاتمہن قال انی جاعلک للناس اماما اللہ کریم نے ارشاد فرمایا میں تانوں تاج امامت کیویں دین لگا فبشرنا اونچی کہ سبحان اللہ فبشرناه بإسحاق نبيا من الصالحين فرمایا تانوں تاج امامت میں کیویں عطا کرنا وا ایک پتر اسماعیل دینا وا ایک پتر میں اسحاق علیہ السلام دینا وا حضرت اسحاق نو فلسطین وچ کلاں گا اسحاق نو میں شام وچ کلاں گا اسحاق نو میں مصر وچ کلاں گا اے دی اولاد نو میں مدین وچ کلاں گا اسماعیل نو میں حجاز مقدس وچ کلاں گا اینو میں عرب وچ کلاں گا او دی اولاد نو بنی اسرائیل کہہ دیاں گا اے دی اولاد نو بنی اسماعیل کہہ دیاں گا انہاں دریاواں وچوں دو نہراں چلاواں گا ایک نہر دا نام حضرت شعیب علیہ السلام ہوے گا دوجی نہر دا نام حضرت موسیٰ ہوے گا مدین وچ پھر کٹھیاں کراں گا یا سنو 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 فرمایا سمندر کھلوتا رہندا ہے کیوں بھئی جئیے سمندر تے کھلوتا رہندا ہے میں نہراں کڈاں گا دریا دے وچوں دریا چوں دو نہراں جاری کراں گا ہن میں لمبی گل نہیں کردا دو نہراں جاری ہو گئیاں مرج البحرین یلتقیان فرمایا چل دیاں دریا کدی ملدے رہے کدی بچھڑ رہے وقت گزردا گیا پھر بنی اسماعیل دے وچوں حضرت عبد المطلب آئے عبد المطلب دے گھر حضرت عبداللہ آئے عبد المطلب دے گھر حضرت ابو طالب آئے ابو طالب دے گھر مولا علی آ گیا عبداللہ دے گھر محمد آ گیا پھر مکے وچ یلتقیان تھکے تو نہیں بڑی دوروں سفر کر کے آئے فرمایا یلتقیان فرمایا عبداللہ دے کر محمد عربی صلی اللہ علیہ وسلم آگئے ابو طالب دے کر علی آگئے پھر علی تے نبی مکے وچ مل گئے جدو مکے وچ ہجرت کر کے حضرت ابو بکر ایک عمر فاروق عثمان غنی طرح انہاں تنہاں نے مولا علی نو مشورہ دیتا سیدہ جوان ہو گئیاں نے تو رشتہ پوچھ لے کہن لگے کی دساں بے ادب کی جانن ایسا ادب دی کہ ادباں تھی وانگے جڑے مڈ قدیم دے کھیڑے آہی وہ کدی نہ تھیندے رانجے ہو پر جڑے مٹی دے پاندے آہی
न थींदी कांजे हू जिना इश्क हुजूर नहीं ओ मंगया मेरा कामिल बाहू गए तू ही जहानी वाजे सिर्फ शेर नहीं होना ऐत भी सुन लो नमाज फर्ज है बोलो थोड़ी जी मेहरबानी करो नमाज की है खुदा दा जड़ा हुक्म कुरान जो की है फर्ज ना रोजा फर्ज है ना वाकीमुस्सलात वातु ज़कात वरकऊ कर चल वरकऊ वराकीन हुक्म फर्ज है ना कुतिबा अलैकुमुस सियामु कमा कुतिबा अलल लज़ीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून हां रोजा फर्ज है वअतिमुल हज वल उमरत लिल्लाह मन इस्तता अलैहि सबीला फरमाया तुहाडे विच ताकत होवे ना ते फिर हज ना करो ते फिर मुजरम हो हाँ फरमाया तुहाडे विच ताकत होवे माल होवे ते ज़कात ना देवो ते फिर मुजरम हो अगर फर्ज दा तर्क करिए ते बंदा गुनाहगार हो जांदा है बंदा मुजरम हो जांदा है मैं रब नूं पुछया मौला अगर नमाज ना पढ़ांगे ते फर्ज दा तर्क है ते तर्क होवेगा ते फिर मुजरम बनांगे रोजा फर्ज है अगर ना रखांगे तर्क करांगे ते मुजरम होवांगे जरा तू दस तेरे मुस्तफा दा अदब भी फर्ज है या नहीं है तो परवरदिगार ने इरशाद फरमाया इल्ला यरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नदीरा लितुमिनु बिल्लाहि व रसूलिही व तुअज़्ज़िरूहु व तुवक्किरूहु व तुसब्बिहूहु बुक्रatan व असीला परवरदिगार ने इरशाद फरमाया जिवें नमाज ना पढ़ो फरमाया मुजरम बन जाओगे रोजा ना रखोगे मुजरम बन जाओगे अगर अदब का ताल्लुक पूछना है अदब का मामला पूछना है मेरे कोलो रहन दे जिन्हां अदब कीता है उन्हां कोलो पूछ के वेख ले ये मेरी बात ही कोई नहीं हजरत इमाम हुसैन और हसन दुआ दे बारे ये जिक्र आउंदा है इमाम हसन फरमांदे हजरत उमर फारूक दा दौर है आप मिंबर ते बैठे हुए ने आप खुतबा पे देने आपने सफा चीरियां चीर के जाके अगे खड़े हो गए जाके अर्ज करते ने ऐ अमीर अल मोमिनीन मिंबर तेरा या मेरे नाने दा अल्लामा सिद्दीकी साहब जिहड़े वेले शहजादा रसूल ने इंज करके वेख के अर्ज कीती हजूर मिंबर तुहाडा कि मेरे नाने दा सदके जां फारूक आजम दे इश्क तो ऐ नवासा रसूल शिबह रसूल किरदार रसूल रफ्तार रसूल किरदार रसूल मिंबर क़यामत तक तेरे नाने दे रहेगा मिंबर तक भी बोलिया जाएगा मिंबर रसूल ही बोलिया जाएगा इमाम हसन ने फरमाया फिर नीचे आ जाए अगर मेरे नाने का मिंबर है फिर नीचे आ जाओ मिंबर तुम्हारा तो नहीं है मेरे नाने का फारूक आजम का तेरे नाने की मेहरबानी है कि सानू डंगर चारदे सानू जानदा ही कोई नहीं सी ते चुक के तेरा नाना मिंबर ते पा गया साडे तो कोई कमाल नहीं मिंबर तो तुहाडा ही है ना थल्ले आ जाओ जेड़े वेले आए ते हथ बन के खड़े हो गए हुजूर हुक्म मैं जाओ बैठ जाओ तवज्जो है जरा जाओ बैठ जाओ आपने फरमाया हुजूर बड़े लाजपाल हो उतारन लगे भी देर नहीं लगी ते हुण बिठाण लगे भी देर नहीं लगी ये विच गल की है फरमाया मैं अज चेक करन आया सा सिर्फ नाने दा ही हया करना जानदे हो या खून दा भी हया करना जानदे हो सिर्फ नाने दा हया करना जानदे हो या खून दा भी हया करना जानदे हो जिन्हां ने अदब किया मौला अली फरमांदे ने जिहड़े वेले तिन्ना सहाबा ने मैनू मशवरा दिता कि हजरत सैयदा पाक जवान हो गई ने ते तुसीं रिश्ता नहीं मांग लेंदे मौला अली पाक ने फरमाया शेखैन मशवरा तुहाडा बड़ा सोहना है एहदे च शक कोई नहीं
پر کوئی میں عام بندہ تے نہیں، یہ گھر بھی کوئی عام نہیں، یہ میں بھی عام نہیں تے گھر بھی، تے لب کھولا تے کیویں کھولا، لب کھولا تے کیویں کھولا۔ مولا علی کہندے نے اچھا چلو کوئی ترکیب سوچاں گا بھئی کس طرح گفتگو کرنی ہے۔ آپ کہندے نے میں انج کیتا، میں چپ کر کے نا جا کے حضور نال مصافحہ کیتا، سلام کر کے تے میں بیٹھ گیا۔ جد کونے وچ بیٹھا تے نبی کریم نبوت دے وارث نے مولا علی بیٹھے کس طرح نے، بڑے ہی ادب نال، بڑے ہی احترام نال انج کر کے بیٹھے، بیٹھ کے سبحان اللہ انج بیٹھے نے تے بیٹھ کے جناب نبی کریم علیہ السلام نے دیکھا، دیکھ کے آپ نے فرمایا، دیکھ کے آپ نے فرمایا پیارے علی آج چپ کیوں؟ توجہ ہے ذرا میرے بولو بولو، پیارے علی آج چپ کیوں؟ عرض کی تھی آقا ویسے چپ ہوں۔ آپ نے فرمایا کوئی وجہ نہیں؟ حضور وجہ تے کوئی نہیں، حضور وجہ تے کوئی نہیں۔ دوسری مرتبہ پھر محترم میری سرکار فرمایا پیارے علی کیوں چپ ہے؟ عرض کی تھی آقا ویسے ہی چپ ہوں، لب تے نہ کھلے، لب تے نہ کھلے۔ میری سرکار نے فرمایا پیارے علی اڑا ہوئے نا میرے نیڑے۔ مولا علی جدو نبوت نیڑے ہوئے نا انہاں لبا چو حضور نے پائی جو ایسا مسکرا کے فرمایا پیارے علی کی سمجھنا مینوں کو نہیں پتا بھی تو کیوں چپ ہے؟ جو ماں نو پتہ لگ جاندا ہے، سجنا نو پتہ لگ جاندا ہے، کسی امتی نیک نو پتہ لگ جاندا ہے، تے جڑا رسول ہے انہوں نہیں پتہ لگدا۔ حکیم صاحب جڑا اللہ کی طرف منتخب رسول ہے انہوں نہیں پتہ لگدا۔ سبحان اللہ، بریلی دے تاجدار نے فرمایا سرے عرش پر تیری گزر، سرے عرش پر ہے تیری گزر، اور دل فرش پر ہے تیری نظر، او ملکوت و ملک میں وہ کیا ہے آقا جو تجھ پہ آیا نہیں۔ اے ماں داغ دے نینا والے اللہ کریم نے جڑی تینوں نبوت دی نظر عطا فرمائی ہے، سرکار نے فرمایا پیارے علی چپ چپ کیوں ہے؟ میرے قریب ہو جا۔ مولا علی جڑے ویلے قریب ہوئے میری سرکار فرمایا کی سمجھنا مینوں پتا کوئی نہیں۔ حضور فرمایا علی اج تو حضرت فاطمہ دے نکاح وچ الجھیا پیا ہے، آجا نیڑے ہو جا، آجا نیڑے ہو جا۔ تقریر میں نہ دیوں انہوں نے پانکو آندہ ہے بدن نہ دیوں۔ مولا علی کرم اللہ وجہ الکریم نو حضور فرمایا کہ تو حضرت فاطمہ زہرا دے نکاح چل دیا پہ اے چوپے۔ آپ نے فرمایا پیارے علی قریب ہو جا، نکاح اتے بھی ہو گیا تے تھلے حکم بھی ہو گیا، تھلے حکم بھی۔ ہن ایمانداری نے دسو جگ نبی نو پکارے، ہن مصطفیٰ پائی جی کنوں لگے شوق صاحب پکارا؟ میری سرکار نے فرمایا بلال سلیمان جی آقا حکم کی گل ہے؟ ایمانداری نے دسو اینا دوواں ہستیاں دے کڈے مقدر سونے نے، سارا جگ نبی نو واجہ مارے، نبی ہے نا عاشقاں نو واجہ مارے، سارا جگ نبی نو آواز مارے۔ نبی علیہ السلام کنو آواز مارے؟ بلال اراونا سلیمان اراونا۔ آقا کی گل ہے؟ فرمایا جاؤ نا بازار تو چھوارے لے آؤ،
تے مولا علی نے پوچھا بھی کوئی حق مہر واسطے کوئی چیز ہے جے کول؟ بولو بولو بولو. حضرت عثمان غنی دا کنا رول ہے زارا دے نکاح وچ؟ آپ کہتے ہیں سونیا میرے کو ایک زیرہ ہے تے ایک گھوڑا ہے. آپ نے فرمایا زیرہ بھی مرداں دی نشانی ہے تے گھوڑا بھی مرداں دی نشانی ہے. زیرہ فروخت کریا. آپ فرماتے ہیں میں باہر نکلیا تے اگے حضرت عثمان غنی بیٹھے رضی اللہ تعالی عنہ. آپ نے پوچھا پیارے علی کدھر آئے ہو؟ آج بڑا چہرہ کو نکھریا لگتا ہے. آج چہرہ بڑا نکھریا لگتا ہے. حضرت علی المرتضیٰ نے آخیا پیارے عثمان سیدہ پاک فاطمہ زہرا دا رشتہ حضور نے دے دیتا ہے. ابو عثمان مسکرا کے پہنے موجہ نہیں لگ گئی پھر. ہاں ہاں موجہ نہیں لگ گئی پھر. نالے برات جاواں گے نالے ولیمہ کھاواں گے تے چلے کدھر ہو؟ انہیں آخیا میں زیرہ ویچن چلے 480 درم حضرت عثمان غنی نے دیتے تے زیرہ لے لے تے گلی پہ رہے. گلی ویکھ آپس اندر محبت دا رنگ کیسا ہے. حضرت علی المرتضیٰ جڑے ویلے چلن لگے عثمان غنی نے آکھیا سرکار ادرا بھی واپس لے جاؤ. مولا علی نے کہا نالے پیسے دیتے جے نالے ادرا بھی واپس پہ دے دیو. دا مطلب کی ہے؟ فرمایا برات نال بھی جانا پھر بھی کچھ دینا ہی پینا. برات نال جو جانا پھر بھی کچھ دینا ہی پینا. اہل سنت کا ہے بیڑا اے پار اصحاب رسول. اعلیٰ حضرت فرماتے ہیں اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول. اور نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ کی. نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ کی. جڑے ویلے ذرا غور تے کرو جانجی کڈے سونے. ابو بکر جانجی, عمر فاروق جانجی, سبحان اللہ بلال حبشی جانجی, سعد بن وقاص جانجی, حضرت عباس جانجی. تے جانجی کتے ٹکی مسجد تے نقاب پڑھنے والا کون ہے؟ کملی والا. تے نقاب کدا پڑھا جا رہا مولا علی دا. جڑے نکاح ہو گیا تے میرے تے تواڈے مکی مدنی نے بیٹی نو ودیا نہیں کیتا. نہیں نکاح پڑھیا گیا. کچھ عرصے کے بعد حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ نو مولا علی مدینہ پاک دے بازار وچ ملے. عرض کیتی مخدومہ تساں حضور نو بڑے ناز نال پالیا تے میری تے ہمت نہیں پیندی کہ میں محبوب نو آکھاں کہ تسی اپنی بیٹی نو ودیا کرو تے تسی نہیں جاندیاں. جی سبحان اللہ. ام ایمن فرماندیاں لے وے علی ہن گھر کی جانا سیدھی نبی کول ہی جاندی. حضرت ام ایمن کہندی میں سیدھی نبی کول گئی. نبی پاک نے مینوں ویکھے ویکھ کے کھڑے ہو گئے. اما جی خیر نال آئے ہو؟ آندیاں ٹھنڈ پائی سینے نال آیا. حضور نے کول بٹھا لیا. کول بٹھا کے نا عرض کیتی اما جی خیر نال آئے ہو؟ پیار کر کے عرض کیتی سنیا جے اجازت دیویں تے سیدہ زہرا نو فاطمہ زہرا نو علی دے گھر نا ودیا کر دئی ہے. عرض کیتی حضور ٹھیلا لی تے گل ہی کو نہیں چھتی کرو. حضور کہندے نے تسی قریشی عورتاں نو لو نا نال تے جا کے تیار کرو تے ودیا کر دینی. حضرت ام ایمن کہندی نے میں عورتاں نو نال لیا تے حضرت فاطمہ زہرا نو تیار کرایا. جڑے ویلے تیاری ہو گئی تے آ کے عرض کیتی آقا سیدہ تیار ہو گئی. حضور اٹھے. توجہ کرنا ذرا. حضور اٹھے کملی والے جدو اندر گئے نا تے دیکھیا کہ سیدہ فاطمہ زہرا چھم چھم رو رہی ہے. اکھاں دے وچ آنسو جاری نے. کونین دے والی فرمایا بیٹی کیوں روئی ہے؟ کی گل کی خیال آیا آج تین؟ بیٹی کیوں روئی ہے؟ عرض کیتی ابا جی کوئی گل نہیں. فرمایا اس واسطے روئی ہوے گی تیرا ویر کوئی نہیں. بیٹی اس واسطے تیری آنکھاں وچ آنسو آئے ہون گے تیرا ویر کوئی نہیں.
ابا جی نا میں اس واسطے نہیں روئی. فرمایا بیٹی اس واسطے روئی ہوئے گی تینوں داج میں تھوڑا دیتا ہے. ابا جی داج دی بھی گل کوئی نہیں. اج مینوں ماں یاد پئی آوندی ہے. ماں وچھڑے آئے اتے ماں پہ مکھ دے اتے ویر مرن او بیڑا ویلا. اے محمد بخشا اتے مک جاندا جے میلا. میری سرکار نے فرمایا بیٹی اکھاں وچوں آنسو کیوں نے؟ عرض کیتی ابا جی مینوں اج اپنی ماں دی یاد آ رہی ہے. کاش میری ماں حیات ہوندی جویں رقیہ کلثوم زینب نو ودیا کیتا اج مینوں وی کچی جی کلی وچوں ودیا کر لیندے. نبوت دے تاجدار نے بیٹی نو کلاوے وچ لے لیا بغل گیر کر کے فرمایا بیٹی نہ رو تو کیوں فکر کرنی ہے؟ علی دے گھر میں تینوں آپ چھڑ کے آواں گا. بیٹی تو کیوں فکر کرنی ہے؟ میں علی دے گھر میں تینوں آپ چھڑ کے آواں گا. قاری مرید حسین صاحب کڈا سونا سمایا ہوئے گا. حضور فرماتے نے جڑے ویلے سیدہ علی دے گھر پہنچ گئیاں علی بھی بیٹھے ہوئے نے میں بھی بیٹھا ہویا ہاں حضرت فاطمہ بھی بیٹھی ہوئیاں نے. مصطفیٰ فرمایا جڑے ویلے علی بھی بیٹھا چنگا لگا بیٹی بھی بیٹھی چنگی لگی. میری سرکار نے انج کر کے ہاتھ چک دیتے. میرے اللہ جڈی جوڑی سونی ہے ایڈی سونی جوڑی اگوں عطا فرمائی. جڈی سونی جوڑی ایویں اینی اگوں سونی جوڑی. ہن دیکھو فرمایا مرج البحرین یلتقیان. اچھی کہو یار سبحان اللہ کی ہو گیا. مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان الحسن والحسين. فرمایا دونوں شہزادے آگے ذرا توجہ کرنا. ممبر رسول ہوئے مسجد بھی رسول دی ہوئے مسجد بھی رسول دی ہوئے ممبر بھی رسول دا ہوئے. اے مسجد مرحوم و مغفور مولانا عطا الرحمان ضیاء الرحمان صدیقی اللہ کریم آپ کی قبر تے رحمتاں دا نزول فرمائے. اج میں تے تسی بیٹھے ہیں کیسا سما ہوئے گا. مسجد خچا خچ پری ہوئے گی. صحابہ بیٹھے ہون گے ممبر ہوئے گا ممبر تے ممبر رسول ہوئے گا ممبر بھی رسول دا ہوئے گا وجود بھی اتے رسول دا ہوئے گا. دوویں شہزادے ڈگ دے ٹھیندے لڑ کھڑا دے جدوں مسجد نبوی وچ